بس اور اسی تو کسی غلط پاسے نہیں لے جا رہے. غلط پاسے وہ لے جا رہے ہیں جنہاں مسجدہ تو سپیکر اتار کے پھر تانوں یار بنایا. کیوں جی کس طرح انہی سے پارے دے پہلے رکوع یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. قیامت والے دن کچھ لوگ ہتھاں نوں چک مارن گے کہن گے ہائے ہوئے اسی فلانے نو یار کیوں بنایا سی. او قیامت نو جی چک مارنے نہ اپنے ہتھاں نوں اینج کر کے ہائے ہوئے اسی نون لیگ نال کیوں کھڑے ہوئے سی, آئے ہوئے عمران نال اسی جہنم وچ کیوں گئے, آئے ہوئے زرداری نال اسی کیوں کھڑے ہوئے. قیامت نو جی ہتھاں نو چک مارنے تے آج لے ان کی پناہ اور آج مدد مانگے ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. آج حضور دی غلامی کرو. قیامت نو چک مارن دا کوئی فائدہ کوئی نہیں. ہاں جی کوئی فائدہ کوئی. حضور نے صحابہ کو پوچھا سب تو غریب ترین بندہ کیڑا ہونا ہے, کیڑا ہے؟ تے صحابہ نے کہا جی پیسے. فرمایا نہیں, قیامت والے دن سب تو میری امت دا غریب ترین وہ بندہ ہوئے گا جے کو نیکیاں ہون گیاں ساریاں ہی مک جان گی. ہاں جی مل مفلس. ہاں غریب کیڑا ہے؟ میں کہا جے تو کوئی پیسے نہ ہون. حضور نے فرمایا نہیں قیامت نو وہ غریب ہوئے گا جے تو کوئی نیکی کوئی نہیں رہنی. او غربت کولو اج اے غربتہ خیر ہے جے بتی نہ ہی آئی 2 دن, اے خیر ہے جے جناب پکوڑے نہ بنے تے سموسے نہ ہی گزارا کرو, 5 سالن نہ بھی بنے تے ایک نہ روٹی لنگ جانی, چٹنی نہ بھی کھا لو. آج اپنی ایمان نہ ویچو انہاں دے دروازے تے جا کے. ہاں آج چائے دی پیالیاں تے ایمان مت ویچو. ہاں تے اپنی رشتہ داریاں تے چاچے مامے مت ویکھو.